والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه للصدق والصفاء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى آمنت بالله صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بآواز بلند پڑھی الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي يا خاتم النبيين کی محمد سے وفاتوں نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہیں محمد کی غلامی دین حق کی شرط اول ہے اسی میں ہو اگر خامی تو سب کچھ نامکمل ہے مذہب حنفیہ دار ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی دو چشم من فدائے چار گوہر علی و فاطمہ شبیر و شبر علی و فاطمہ شبیر و شبر تھوڑی جی بیس کر دیں یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی ہے محبت نہ مل کے پڑھو یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی ہے جڑا حسینی بیٹھا ذرا مل کے پڑھو یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی ہے الحمد کہ اپنا تو ایمان بھی
حسینی ہے الحمد کہ اپنا تو ایمان بھی حسینی ہے رونق ہے مساجد میں حسنین کے صدقے سے رونق ہے مساجد میں حسنین کے صدقے سے منبر بھی حسینی ہے آذان بھی حسینی ہے منبر بھی حسینی ہے آذان بھی حسینی ہے الحمد کہ اپنا تو ایمان بھی حسینی ہے اور کوئی مانے یا نہ مانے اپنا تو عقیدہ ہے ذکر حسین دی محفل بیٹھے ہو لیکن توجہ نہیں فرما رہے تسی ذرا ذوق نال بہو ایتھے بہنا ساڈا رب دی بارگاہ قبول ہو جاوے سبحان اللہ ماشاءاللہ کہندے رہو پر ذوق نال کو سبحان اللہ کہ کوئی مانے یا نہ مانے اپنا تو عقیدہ ہے ارتھ آ رہا ہے تھوڑا تھوڑا ارتھ آ رہا ہے کوئی مانے یا نہ مانے اپنا تو عقیدہ ہے کوئی مانے یا نہ مانے اپنا تو عقیدہ ہے کہ ہر قاری کے ہونٹوں پہ قرآن بھی حسینی ہے ہر قاری کے ہونٹوں پہ قرآن بھی حسینی ہے اور گرنے نہیں دیتے ہیں کاندھوں سے نوازوں کو گرنے نہیں دیتے ہیں کاندھوں سے نوازوں کو گرنے نہیں دیتے ہیں کاندھوں سے نوازوں کو کیا خوب کہ نبیوں کا کیا خوب کہ نبیوں کے کیا خوب کہ نبیوں کا سلطان بھی حسینی ہے الحمد کہ اپنا تو ایمان بھی حسینی ہے یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی ہے نہایت واجب الاحترام عزیز دوستوں بزرگوں ساتھیوں دعا فرماؤ اللہ رب العزت ساڈا اتنے مل بیٹھنا اپنی عظیم بارگاہ دے اندر قبول فرما کے اساں ساریاں دے حال تے مہربانی فرمائے ذکر اہل بیت دی محفل ہے
ذکر حسین دی محفل ہے۔ بانی محفل بھائی محمد رمضان بٹی صاحب، انہوں دے برادر بھائی محمد شبیر بٹی، بھائی محمد شہزاد بٹی اور دیگر انہوں دے بھائی محمد حجاز، ہر سال دی طرح جنہوں نے اہل بیت دی محفل نو سجایا ہے، دعا فرماؤ اللہ رب العزت اس پاک محفل نو اپنی عظیم بارگاہ دے اندر قبول فرما کے انہاں دے دلی نیک مقاصد پورے فرمائے، اور خصوصاً بالخصوص انہاں دے والد محترم بابا محمد صدیق بٹی انہاں دی بخشش فرمائے۔ میں چند گزارشات تواڈے سامنے پہلے پیش کرنی ہیں۔ محرم الحرام شریف دے حوالے نال چند ضروری مسائل نے جو تواڈی خدمت تے عرض کرنا بہت ضروری نے۔ یقیناً سانو اللہ رب العزت نے اہل سنت والجماعت نو ایک ایسا سچا اور سچا عقیدہ عطا فرمایا کہ اساں صحابہ نو بھی اپنے سر دا تاج مننے ہیں اور اہل بیت نو بھی اپنے سر دا تاج مننے ہیں۔ ساڈا صحابہ بغیر بھی گزارا نہیں، اہل بیت بغیر بھی چارہ نہیں۔ لیکن افسوس دی بات یہ ہے کہ جدو محرم الحرام شریف دا مہینہ شروع ہوتا ہے، مقصد جو ہے کربلا دا جو مقصد ہے، شہادتاں دا جو مقصد سی، وہ تے دین مصطفیٰ نو تخت تے لیانا سی، اسلام نو زندہ رکھنا سی، اور یہ 72 تن امام علی مقام نے کربلا دے اندر پیش کر کے تے رب تعالیٰ دی بارگاہ وچوں اس دی رضا حاصل کر کے ساڑھے تک دین اسلام نو پہنچایا گیا۔ چند چیزاں محرم شریف دیاں خاص طور تے جڑیاں محفلاں ہوندیاں نے، خطیب حضرات جتنے بھی ہیں اکثر انہاں وچوں ہر خطیب تے میرے خیال نال اس طرح نہیں ہو سکتا، لیکن چند ایسے سنیاں دے بھی ایسے خطیب نے کہ جدو بھی محرم شریف دی محفل دے اندر بیان کرنگے، تقریر کرنگے تے ایہو جی کرنگے کہ عوام ایک باری روے ضرور۔ وہ آخ دن کے کامیاب تے اساں تاں ہونا ہے جی عوام دی اکھاں وچوں اتھرو آئے، تے عوام بھی آخ دی ہے کہ مولوی دے چاہیے ہی ہوئی ہے جڑا ساڑی اکھاں وچوں اتھرو کڈاوے۔ مقصد تے صرف ہے کہ جو ہے منظر کربلا دا جو ہے ایسیاں غلط روایات بیان کرنیاں، من گڑت باتاں بیان کر کے عوام دے جذبات نال کھیلنا، اور خاص طور پہ اپنے جو امام نے امام احمد رضا خان بریلوی رحمۃ اللہ تعالی علیہ، اعلیٰ حضرت سرکار نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، ایسی روایات بیان کرنیاں کہ جنہ دا کوئی وجود ہی نہیں ہے عقیدہ اہل سنت کے اندر۔ اعلیٰ حضرت سرکار نے آپ فرمانے کہ ایسی تقریر کرنا، ایسی روایات بیان کرنا کہ جس تو اہل بیت کی بے بسی ثابت ہوئے، وہ محسوس ہوئے کہ اہل بیت جو شہداء کربلا سن وہ بے بس سیگے، تو آپ نے فرمایا ایسی تقریر کرنا ہی حرام ہے، ایسا بیان کرنا حرام ہے۔
ہرگز کوئی بندہ ایسی تقریر نہیں کر سکتا کہ جس تو یہ ثابت ہوئے محسوس ہوئے کہ اہل بیت جو سن وہ بے بس کس طرح ہو سکتے جنہاں نو اللہ رب العزت نے ساری جہان دا مالک بنا کے بھیج دیتا ہے وہ بے بس کس طرح ہو سکتے رب نے تے انہاں نو ہر چیز عطا فرما دیتی حضرت سیدنا اسماعیل علیہ السلام اللہ دے نبی نے انہاں دی شان وراء الورا ہے حضرت ابراہیم دے بیٹے نے جدو آپ نے پیاس دی شدت دی وجہ تو جدو اپنی پاؤں دیاں ایڑیاں زمین تے رگڑیاں نا اللہ نے اتھو پانی دا چشمہ جاری فرما دیتا تھا تو ایمان نال دسو امام علی مقام اے 1.25 لاکھ نبیاں دے امام دی آل وچوں نے نسل وچوں نے جی او چاندے تے کیا کربلا دی زمین وچوں پانی دا چشمہ نہیں سی جاری ہو سکتا سی کہ نہیں ہو سکتا سی ہو سکتا سی تو بعد درس لے وے کہ کسی آپ کو پوچھیا سی کہ حضور کرامت نہیں جے دکھائی تے آپ نے فرمایا یہ کرامت دکھان دا وقت نہیں یہ میدان امتحان ہے ایتھے جو ہے جانا دے نظرانے پیش کر لیں ہر جگہ تے جو ہے کرامتہ تے نہیں دکھائیاں جاندی ہیں نا کدھر امتحان بھی دیتے جاندے ہیں تو خیر ایسی جو چیزاں نے انہوں نے اپنے ذہن وچ رکھیا کرو ایسا کوئی خطیب جو تقریر کر رہے ہوئے جدے وچ اہل بیت دیاں جو ہے شان دے اندر اس سراسر توہین ہوندی انہاں دی بیبیاں دی جو ہے بیبیاں پاکاں دے بارے ایسی چیزاں بیان کرنا کہ توبہ نعوذ باللہ کہ انہاں دے سر تے چادرہ نہیں سن یا انہاں نو اس طرح جو ہے ہاتھ کڑیاں لگا کے اتھے لے جایا گیا اس طرح کیتا گیا اس طرح انہاں نو سوار کیتا گیا تے سراسر توہین ہے اہل بیت یہ محبت سے نہیں بیان ہو رہی سراسر توہین ہے جو ہر سال جو ہے یاد کر کے اہل بیت دی توہین کیتی جاندی ہے محبت سے انہوں نہیں آکھیا جاندہ محبت سے ذکر حسین دی محفل سجائی جاوے ذکر اہل بیت دی محفل جس طرح بھائی رمضان نے محفل سجائیے ایسا بیان ہوئے جدے وچ جو ہے شان اہل بیت بیان کیتی جاوے ذکر حسین بیان کیتا جاوے بیان کرن والے نو بھی مزہ آوے سنن والے نو بھی مزہ آوے اللہ میں جو آیت کریمہ پڑھن دا شرف حاصل کیتا ہے اللہ وحدہ لا شریک مولا نے پاک کلام دے اندر ارشاد فرمایا کلا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى فرمایا سونے انہاں نوں کہہ دیو کہ تساں جو انہاں نوں تبلیغ کیتی انہاں تک دین اسلام پہنچایا ہے انہاں نوں ہدایت والی راہ دکھائی ہے نا اس دے اجر دے اندر معاوضے دے اندر انہاں کولوں اپنی اہل بیت دی مودت طلب کرو انہاں نو کہو کہ اس دے بدلے جو ہے میری اہل بیت نال تساں مودت کرنی یعنی بے شمار محبتاں دی جمع نو مودت آکھ دیں ایک محبت ہے دنیا دار دی محبت ہے ایک بچہ ہے جس نے اپنے والدین دے نال محبت ہے اگر خدا نہ خواستہ اگر وہ دے والدین وچوں اس دی ماں دی یا باپ دی موت ہو جاندی ہے وہ وصال کر جاندے نے تے بچے نو اپنے والدین نال محبت ہے وہ محسوس تے کرے گا غم تے انہوں ہوئے گا محبت جو ہے لیکن اے نہیں کدی بھی کسے ویکھیا کہ کوئی اپنے باپ تو بغیر مر گیا ہوئے کوئی اپنے بیٹے تو بغیر مر گیا ہوئے کوئی اپنی ہمشیرہ دی جدائی دی وجہ تو مر گیا ہوئے کوئی اپنی ماں دی جدائی تو مر گیا ہوئے یہ ہے محبت مودت اس نو آکھ دینے کہ ایسی چیز دا نام ہے مودت جس طرح مچھلی نو پانی نال مودت ہے مچھلی نو جس طرح پانی وچوں باہر کر دیو تڑپ تڑپ کے مر جائے گی تو فرمایا کہ محبت صرف نہیں کرنی بلکہ مودت کرنی ہے میرے اہل بیت دے نال میری آل دے نال میری نسل دے نال محبت کرنی ہے اور محبت اور مودت جو ہے کریے بھی کیوں نہ وہ گھرانہ ہے ہی اتنی شان والا وہ گھرانہ ہے ہی اتنی عظمت والا شان والا مقام والا کہ سیدنا حضرت سیدنا جبرائیل امین ایک دن حاضر خدمت ہوئے حضور دی بارگاہ دے اندر حاضر ہو کے عرض کر دینے سونے ہیں یا رسول اللہ ایک تے رب والوں تواڈے والے سلام آیا ہے دوسرا رب نے پیغام بھیجے کہ تانوں مبارک ہوئے تواڈی بیٹی فاطمہ نو تمام جنتی عورتاں دی سردار بنا دیتا گیا تمام جنتی عورتاں دی سردار بنا دیتا پھر عرض کر دینے کہ رب تعالیٰ نے فرمایا ہے کہ حضرت سیدنا امام علی مقام امام حسین اور امام حسن پاک سرکار نو جنتی نوجواناں دا سردار بنا دیتا گیا تواڈی اہل بیت میں شان عطا فرمائی گئی
حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا آپ نے بڑی سادگی دے اندر زندگی بسر کی تھی. نبی پاک سرکار دے زمانہ اقدس دے اندر چند یہودیاں دیاں عورتاں ایک شادی دے موقع تے انہاں دی شادی سی. نبی پاک سرکار دی بارگاہ دے اندر حاضر ہوئیاں، عرض کر دیاں نے کہ اے محمد صلی اللہ تعالیٰ علیہ وسلم اساں چاہنی ہاں کہ ساڈی شادی ہے، لہذا تہاڈی بیٹی جو فاطمہ ہے نا اساں چاہنی ہاں کہ ساڈی شادی وچ شامل ہو جائے. آئیاں غلط ارادے نال سی. انہاں دا ارادہ ہے سی، سوچ ہے سی کہ حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا آپ تے بڑی عاجزی دے نال زندگی بسر کردیاں نے، بڑا سادہ جہا لباس پہندیاں نے. انہاں دی سوچ یہ سی کہ اساں تے بڑے امیر سرداراں دیاں بیٹیاں واں، عورتاں واں، اساں شادی تے ذرا عالی شان لباس پہنا گیاں تے فاطمہ دا لباس ساڈے نالوں ذرا خستہ ہوئے گا، کم قیمت دا ہوئے گا تے توبہ نعوذ باللہ اس طرح فاطمہ دی توہین ہوئے گی. نبی پاک سرکار نے حضرت اماں فاطمہ الزہرا سلام اللہ علیہ نال مشورہ کیتا، فرمایا کہ فاطمہ اے عورت ذات ہے، بھویں کافر دی بیٹی ہے تے بیٹی ہے نا. آپ نے فرمایا چل کے آئیے ساڑھے در تے تے انہیں آکھے کہ فاطمہ نو ساڑھی شادی وچ شامل ہونے دی اجازت دیو تے تیرا کی ارادہ ہے. صدقے جامع حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ آپ عرض کر دیا نے کہ ابا حضور بات اس طرح شامل تے ہو جاواں، لیکن میرے کول تے کوئی اتنا قیمتی لباس ہی نہیں جڑا میں انہاں دی شادی وچ پہن کے جاواں گی. سبحان اللہ کہندے رہو ذرا. عاجزی نال زندگی بسر کر دیا سن نا، سادگی نال زندگی بسر کر دیا سن. عرض کر دیا نے کہ ابا جان میرے کو ایسا لباس نہیں، اتنا قیمتی لباس نہیں ہوتے، سرداراں دیاں عورتاں نے انہاں دے لباس بڑے عالی شان ہوں گے اور میں کیڑا لباس پہن کے جاواں؟ میرے تے جتنے لباس نے انہاں نو پیوند لگے نے، میں تے بڑے سادہ لباس پہننی ہیں. تے صدقے جاواں اللہ رب العزت نے حضرت سیدنا جبرائیل امین حکم دیتا، جبریل سن رہے ہیں عزیزان من توجہ فرماؤ، صدقے جاواں رب نے حضرت سیدنا جبرائیل امین حکم دیتا، جبریل سن رہے ہیں. عرض کیتی جی رب جلیل حکم ہوئے. رب تعالیٰ نے فرمایا جا جنت وچ چلا جاؤ، اتھوں ایک جنتی جوڑا لے جاؤ، میرے یار دی بیٹی واسطے او دی خدمت دے اندر پیش کر کے آؤ. صدقے جاواں حضرت سیدنا جبرائیل امین جنت وچ گئے، جا کے جنتی جوڑا لے کے نبی پاک سرکار دی بارگاہ دے اندر حاضر ہوئے. عرض کردے نے سونیا یا رسول اللہ اے اماں فاطمہ الزہرا سلام اللہ علیہ چونکہ کافراں دی شادی وچ شامل ہون واسطے انہاں کول کوئی قیمتی لباس موجود نہیں سی، جدی وجہ تو شادی وچ شامل ہون تو وہ جو ہے وہ پیچھے ہٹ رہیاں سن. اس واسطے رب نے جنت وچ انہاں واسطے جوڑا بھیجیا وے. میں تہاڈی خدمت دے اندر جوڑا پیش کرن واسطے آیا ہوں. صدقے جاواں جدوں جنت وچوں جوڑا آ گیا، حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ آپ نے جنتی جوڑا جدو پہن لیا وے. جنتی جوڑا پہن کے جدو کافران دی یہودیاں دی شادی سی جڑے دن انہاں دیاں تمام عورتوں تھے کٹھیاں سن، بڑے عالی شان لباس انہاں پہنے سن، تمام مالدار تھے عورتاں جو نے بڑے عالی شان اور قیمتی لباس پہن کے گھر دے اندر موجود سن. شادی دا دن نہیں، صدقے جاواں انہاں نے لباس پہن کے انہیں انتظار پیاں کر دیاں نے کیڑا وقت ہوئے اے فاطمہ بن محمد آوے، کیڑا وقت ہوئے حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ آپ تشریف لے کے ہوں. صدقے جاواں حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ آپ جو ہے نے آپ نے جنتی جوڑا پہنیا، آپ نے جنتی جوڑا پہن کے شادی دے اندر شمولیت کی تھی. اس طرح عورتاں قطاراں بن کے بیٹھیاں سن انتظار دے اندر. حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ آپ نو رب تعالیٰ نے اتنی شان عطا فرمائی، وہ مقام اور مرتبہ عطا فرمایا وے. آپ نے جدو جنتی جوڑا پہنیا جنتی لباس پہن کے جدو یہودیاں دے گھر پہنچیاں نے عورتاں جدو انہاں لباس ویکھیا حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ داؤ جدو لباس ویکھیا تے پھر ویکھ دیاں ہی رہ گئیاں، آپس وچ مشورہ کر دیاں نے، آپس وچ مشورہ کر دیاں نے کہ اے سہیلیو اے ذرا اپنے لباس والے بھی ویکھو، لباس تے ساڈے بھی بڑے قیمتی نے، لباس تے ساڈے بھی بڑے عالی شان نے، لباس تے ساڈے بھی بڑی قیمت والے نے، لیکن جیڑا لباس اے فاطمہ نے پہنیا وے اے لباس اس جہان دا نہیں لگدا وے. اے صدقے جاواں آپس وچ مشورہ کر دیاں نے
کہ لباس تے ساڈے بھی بڑے عالیشان نے، بڑی قیمت والے نے، لیکن جڑا لباس فاطمہ بن محمد نے پہنے ہوئے، فاطمہ بنت محمد نے پہنے ہوئے، اس لباس جیسا لباس ساڈا نہیں ہو سکتا، یہ لباس اس جہان دا نہیں ہو سکتا۔ انہوں نے جدو خیال کیتا کہ جس بی بی دا لباس نہ سونا وے، جس بی بی دا لباس نہ سونا وے، اس بی بی دا کردار کنا سونا ہوئے گا، اس بی بی دا کردار کنا سونا ہوئے گا۔ اس صدقے جاواں حضرت سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہا آپ دا لباس ویکھ کے جتنیاں یہودی عورتاں بیٹھیاں سن، جتنیاں یہودی عورتاں بیٹھیاں سن، آپس وچ مشورہ کردیاں نے کہ فاطمہ دا لباس اتنا سونا ہوئے، فاطمہ دا کردار کنا سونا ہوئے گا، تے جیڑی بیٹی انیاں شانہ والی ہے او دا باپ محمد عربی کنیاں شانہ والا ہوئے گا، او دا باپ محمد کنیاں شانہ والا ہوئے گا۔ اس صدقے جاواں اہل بیت نو اللہ رب العزت نے وہ شان عطا فرمائی ہے، اے مرتبہ عطا فرمایا ہوئے، اے مقام عطا فرمایا ہوئے، لیکن اگر کوئی مننے تے اس دے نصیب دی بات ہے، کوئی نہ مننے تے اس دی بد نصیبی ہے۔ پیر سلطان باؤ رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے نال کسنگی او یارا سنگ نہ کریے اتے کل نو لاج نہ لائیے، او اکاواں دے بچے ایک دہن سنی بڑھ دے، بامے موتیاں چوگ چگائیے، اے تمہیں کدے تربوز نہ تھیون، اے بامے توڑ مکے لے جائیے، ایک کوڑے کھو ایک دے مٹھے نہ ہوون باہوئے، ایک کوڑے کھو ایک دے مٹھے نہ ہوون بامیں سہ منا گڑ پائیے، انہاں یہودی عورتوں نے جدو ویکھیا نا کہ جس بی بی دا لباس اتنا سونا ہے دا کردار کتنا سونا ہوئے گا، تے جڑی بی بی انہی شانہ والی ہے، بیٹی نو رب نے انہی شان عطا فرمائی ہے، تے باپ تے پھر 1.25 لاکھ نبیوں دا امام بن گیا ہے۔ اس وقت راوی لکھتا ہے کہ وہ جڑیاں بیبیاں سن اتنی متاثر ہوئیاں حضرت امہ فاطمہ زہرا سلام اللہ علیہ دی گفتگو تو، انہاں دی کردار تو جو ہے مطمئن ہو کے متاثر ہو کے انہاں حضور دا کلمہ پڑھ کے ساریاں مسلمان ہو گئی۔ اشانہ عطا فرمائیاں سونے رب نے اہل بیت میں، اور صدقے جامع حضرت سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہ بڑی عاجزی دے اندر زندگی بسر کیتی ہے، بڑی سادگی دے اندر زندگی بسر کیتی۔ آپ اپنے گھر دی چکی خود چلان دیاں سن، چکی خود چلان دیاں سن، چکی پیس پیس کے نا ہتھاں تے چھالے پہ گئے، دانے پہ گئے۔ حضرت مولا کائنات مولا علی المرتضی شیر خدا آپ ایک دن فرمان لگے کہ فاطمہ تو حضور نبی پاک سرکار دی خدمت وچ عرض کیوں نہیں کر دی کہ کوئی خادمہ یا غلام سانو بھی عطا فرما دیں، کوئی خادمہ یا غلام سانو بھی عطا فرما دیں۔ حضرت سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہ حضور دی بارگاہ دے اندر حاضر ہوئیاں، جا کے اپنے ہاتھ دکھایا کیتی کہ ابا حضور ہے دیکھو جو ہے چکی پیس پیس کے میرے ہتھاں تے چھالے پہ گئے، ہتھاں تے چھالے پہ گئے، تے مہربانی فرماؤ کوئی خادمہ غلام مینوں بھی عطا فرما دیو۔
اتنے غلام نے تواڈے صدقے جاواں حضور نبی پاک سرکار چونکہ پھر اپنی امت نال بھی بڑی محبت فرماندے سن آپ نے فرمایا کہ فاطمہ دن قیامت دا جدو ہونا ہے نا تے میری گناہ گار امت جدو اس وقت جدو حساب کتاب دا دن ہونا ہے جڑے گناہ گار ثابت ہو جان گے میں انہاں دی بخشش تیرے ہاتھ بھی کھا کے رب دی بارگاہ وچ انہاں دی بخشش کروا لینی میں فاطمہ تیرے ہاتھ بھی کھا کے تے انہاں گناہ گاراں دی بخشش کروانی اور صدقے جاواں ایک دن حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ آپ نے حضور نبی پاک سرکار دی نا دعوت کیتی اور دعوت دے اندر بڑا عالی شان کھانا بنایا بڑے طرح طرح دے کھانے تیار کیتے صحابہ واسطے حضور واسطے بڑی محبت سی حضور نال آپ نے جدو دعوت کیتی نا تے حضور نبی پاک سرکار جدو چل کے حضرت عثمان غنی پاک سرکار دے گھر آئے دعوت تناول فرمان واسطے کھانا تناول فرمان واسطے تو صدقے جاواں حضرت سیدنا عثمان غنی پاک سرکار نے نا آپ حضور دے پیچھے پیچھے چل دے رہے اور جتنے قدم حضور چل کے حضرت عثمان دے گھر پہنچے حضرت سیدنا عثمان غنی نے اتنے غلام آزاد فرما دیتے ہر قدم دے بدلے آپ نے غلام آزاد فرمایا اور ایک دن حضرت علی المرتضی شیر خدا پاک سرکار آپ نے جدو ویکھیا کہ حضرت عثمان غنی پاک سرکار نے اتنی عالی شان دعوت کی تھی اتنی بڑی دعوت کی تھی حضور دی دل وچ محبت سی مولا کائنات مولا علی المرتضی شیر خدا پاک سرکار آپ نے حضرت سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہ نال مشورہ کیتا کہ فاطمہ میں ویکھیا ہے کہ عثمان غنی نے اس طرح دعوت کی ہے حضور واسطے کھانا بھی بنایا ہے اور حضور دے ہر قدم دے بدلے انہوں نے ایک غلام آزاد فرمایا ہے تے دل میرا بھی کرتا ہے کہ دعوت کریے لیکن کول اتنی رقم نہیں اتنا اناج نہیں کہ اتنے صحابہ دی دعوت کریے صدقے جاواں حضرت سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہ عرض کر دین کہ علی تساں حضور نو دعوت جو ہے دعوت دا پیغام دے آؤ انہاں دی بارگاہ دے اندر عرض کرے آؤ کھانا جانے تے میں جانا آپ فرمان لگے کھانا تے بن جائے گا تے جس طرح عثمان نے ہر قدم دے بدلے غلام آزاد کیتے نے وہ کس طرح ہوئے گا آپ فرمان لگی ہیں کہ عثمان نے تے حضور دے ہر قدم دے بدلے غلام آزاد کیتے نے نا تے میں حضور دے ہر قدم دے بدلے دن قیامت دے رب دی بارگاہ وچوں اتنے گناہگار جہنم وچوں آزاد کراواں گی عزیزان من توجہ فرماؤ صدقے جاواں حضرت سیدنا مولا کائنات مولا علی المرتضی شیر خدا پاک سرکار حضور دی بارگاہ دے اندر حاضر ہوئے عرض کرتے نے سونیا یا رسول اللہ مہربانی فرماؤ ساڈی دعوت بھی قبول فرما لو ساڈا بھی دل کردا ہے تہاڈی دعوت کریے تہاڈے صحابہ دا کھانا بنائیے تہاڈا کھانا بنائیے دعوت کریے اس صدقے جاواں حضور نے دعوت قبول فرمائی حضرت سیدنا مولا کائنات مولا علی المرتضی شیر خدا پاک سرکار گھر وچ کھان واسطے کچھ موجود نہیں ادھر دعوت دے کے جدوں گھر پہنچے نے حضرت سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہ نے ایک ہانڈی ایک دیچکی ایک چولہے تے چڑھا دیتی خالی سی کھانا موجود نہیں سی یہ ہانڈی جو ہے آگ تے چڑھا کے ادھر حضور نبی پاک سرکار یہ صحابہ دے نال تشریف لے کے آ رہے ہیں ادھر ہانڈی چولہے ہوتے موجود ہے لیکن ہانڈی وچ ہے موجود کوئی نہیں کھانا موجود نہیں ہانڈی آگ پر رکھ کے حضرت سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہ آپ نے سجدے وچ سر رکھیا رب دی بارگاہ دے اندر عرض کیتی مولا میں تیرے نال اتنی محبت کرنی آؤ میں تیرے نال اتنا پیار کرنی آؤ تیری اتنی عبادت کرنی آؤ سارا دن ساری رات تیری عبادت کرتی رہنی آؤ نفل پڑھتی رہنی آؤ آج ساڈا بھی دل کیتا ہے تیرے یار دی دعوت کریے کھان واسطے کچھ موجود نہیں سی ہانڈی آگ اوپر چڑھا دیتی ہوئے صحابہ بھی آ رہے نے حضور نبی پاک سرکار بھی تشریف لے آ رہے نے مولا عزت رکھ لمی برم رکھ لمی اس صدقے جاواں حضور نبی پاک سرکار ادھر صحابہ نو لے کے حضرت سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہ دے جدو گھر پہنچے نے جدو گھر تشریف لے کے آئے حضور نبی پاک سرکار جدو ہانڈی دے کول پہنچے نے آپ حضرت فاطمہ نو بلا کے کہنے نے اے بیٹی فاطمہ اے ذرا ہانڈی ویکھ ہانڈی ابل رہی وے ہانڈی پک چکی ہے اتار لے حضرت فاطمہ زہرا سلام اللہ علیہ آپ جدو حضور دی بارگاہ دے اندر حاضر ہوئیاں نے
अर्ज करदियां ने हुजूर हुजूर मैं ते हांडी विच रखी कोई शै नहीं, मैं ते खाली हांडी रखी वे, इहदे विच खाना कित्थों आ गया वे। इस सदके जावां हुजूर फरमान लगे फातिमा तैनू मुबारक होवे, रब दी बारगाह दे अंदर ए तेरी दावत इतनी पसंद की गई है, इतनी कबूल की गई है। ए तेरी हांडी दे अंदर ए जो खाना मौजूद है, रब ने जन्नत विचों जन्नती खाना अता फरमाया है। ए रब ने जन्नती खाना अता फरमाया है। इस सदके जावा ओ हजरत सैयदा फातिमा ज़हरा सलामुल्लाह अलैहा आपने जो खाना तनावल फरमाया, हुजूर नबी पाक सरकार ने खाना तनावल फरमाया, ए नाल सहाबा भी मौजूद ने। जो दावत हो गई खाना तनावल फरमाया, इधर सहाबा खाना तनावल फरमा रहे ने, दावत हो गई। लेकिन हुण ओ गल रहिंदी सी कि हर कदम दे बदले गुलाम किस तरह आजाद कराइए। हजरत अम्मा फातिमा ज़हरा सलामुल्लाह अलैहा ने इस सजदे विच सर रखिया, रब दी बारगाह दे अंदर अर्ज करदियां ने कि मौला मैं तेरी बारगाह दे अंदर अर्ज करनी आ, मैं तेरी बारगाह दे अंदर गुजारिश करनी आ, मैं हुजूर दी बेटी आ, मैं 1.25 लाख नबियां दे इमाम दी बेटी आ, मैं तेरी बारगाह दे अंदर अर्ज करनी आ, मैं तेरी बारगाह दे अंदर गुजारिश करनी आ। असां इतने अमीर ते नहीं, साडे कोल इतना माल ते नहीं, साडे कोल इतनी जायदाद ते नहीं, साडे कोल इतने गुलाम ते मौजूद नहीं जेड़े हुजूर दी हर कदम दे बदले एक गुलाम आजाद कराइए। लेकिन मौला मैं तेरी बारगाह दे अंदर अर्ज करनी आ, गुजारिश करनी आ, जदों दिन कयामत दा होवे, जदों दिन कयामत दा होवे, ए माशर दा दिन होवे, मेरे बाबा दे जितने उम्मती होणगे, हुजूर दे जितने गुनाहगार उम्मती होणगे, हुजूर दे हर कदम दे बदले एक उम्मती आजाद फरमा देना, जहन्नम विचों एक उम्मती आजाद फरमा देना, हुजूर दे हर कदम दे बदले एक एक उम्मती आजाद फरमा देना। इस सदके जावा हजरत सैयदा फातिमा ज़हरा सलामुल्लाह अलैहा आपने ते सिर्फ एक उम्मती हर कदम दे बदले एक उम्मती आजाद कराने की गुजारिश की। थोड़ी देर गुजरी, हजरत सैयदना जिब्राइल अमीन हाजिर खिदमत हुए, हुजूर दी बारगाह दे अंदर हाजिर होकर अर्ज करते ने सोने या रसूल अल्लाह तैनू मुबारक होवे, तेरी बेटी फातिमा दी दावत रब नू बड़ी पसंद आई वे, रब ताला ने खुशखबरी सुनाई वे कि दावत भी कबूल फरमाई है। और असां फातिमा ने साडी बारगाह दे अंदर गुजारिश की है कि तुहाडे एक एक कदम दे बदले एक एक उम्मती जहन्नम विचों असां आजाद करिए। लेकिन असां तुहाडी बारगाह दे अंदर हजरत जिब्राइल अमीन जदों गुजारिश की, रब दा हुक्म सुनाया, आप फरमांदे ने सोनिया रब फरमांदा वे फातिमा ने ते एक उम्मती आजाद करान दी एक गुजारिश की है। लेकिन जो दिन कयामत दा होवेगा, जितने कदम तुसां चल के आए जे एक एक कदम दे बदले ए दिन कयामत दा होवेगा, असां 1000 जहन्नमी जेड़े ए तुहाडे उम्मती होणगे, असां 1000 उम्मती दी बख्शिश फरमा देंगे। अल्लाह आपने फरमाया कि सोने तुहानू मुबारक होवे, तुहाडी बेटी फातिमा ने दावत की थी, रब ने कबूल फरमा ली। और रब ने खुशखबरी सुनाई है कि दिन कयामत दा होवेगा ना। फातिमा ने तो गुजारिश की थी कि एक एक कदम के बदले एक एक उम्मती आजाद होवे, ते रब फरमांदा है मैं एक एक कदम के बदले 1000 उम्मती की बख्शिश फरमावांगा। ये सदके जावां ताइयों ते आखदे ने जो भी तरे बतूल के मंगतों में आ गया, जो भी तरे बतूल के मंगतों में आ गया। मोहब्बत न मिलके पढ़ो, जो भी दरे बतूल के मंगतों में आ गया, जो भी दरे बतूल के मंगतों में आ गया, समझो मेरे हुजूर की नजरों में आ गया। जेड़े आशिक बैठे ने मिलके पढ़ो, जो भी दरे बतूल के
منگتوں میں آ گیا جو بھی درے بطول کے منگتوں میں آ گیا جو بھی درے بطول کے منگتوں میں آ گیا سمجھو میرے حضور کی ان نظروں میں آ گیا سمجھو میرے صدقے جامع حضرت سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہا آپ ایسی حیاتی پیکر خاتون نے اس صدقے جامع رب نے اتنے حیا والی بنا کے بھیجیا ہوئے اتنا حیا رب نے عطا فرمایا ہوئے کہ ایک موقع تے حضرت خاتون جنت اما فاطمہ زہرا سلام اللہ علیہا آپ نو گھر تو باہر جانا پیا نبی پاک سرکار بھی نال تشریف فرما سن مولا کائنات بھی تشریف فرما سن اس صدقے جامع حضور نبی پاک سرکار دی بارگاہ دے اندر حضرت سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہا عرض کر دیا نے کہ حضور مہربانی فرماؤ ذرا تساں میرے اگے اگے چل دے جاؤ بازار میں جانا پہ گیا وے تساں میرے اگے اگے چل دے جاؤ تاکہ تواڈے قدماں تے قدم رکھاں تاکہ تواڈے قدماں تے قدم رکھاں کسے غیر محرم دے قدم تے میرا قدم نہ لگ جاوے ادھر سیدنا مولا علی المرتضی شیر خدا پاک سرکار دی اے بارگاہ دے اندر گزارش کر دیاں نے کہ اے میرے سر دے تاج اے مولا کائنات جتھے جتھے میں قدم رکھاں اوتھے اوتھے تسی قدم رکھتے جانا ہو اے صدقے جاواں رب نے اتنا حیا عطا فرمایا آپ دی سوچ سی کہ جتھے غیر محرم دا قدم لگیا وے کتے اوتے میرا قدم نہ لگ جاوے غیر محرم دے قدم تے میرا قدم نہ لگ جاوے تے جتھے میرا قدم لگے اوتھے غیر محرم دا قدم نہ لگ جا اوتھے غیر محرم دا قدم نہ لگ جاوے اے صدقے جامع خاتون جنت اما فاطمہ زہرا سلام اللہ علیہا اے امام علی مقام دی اے والدہ محترمہ نے انہوں دے باپ دی شان سنو اے صدقے جامع مولا کائنات نو رب نے اتنی غیرت والا بنایا آپ دا فرمان میں آپ فرمان دینے الا تستحیونا الا تغارونا یدرک احدکم زوجتہ بین الرجال تنظرون الیہم وینظرون الیہا پاک علی نے فرمایا او امتیو اے میرے نبی دے امتیو اے مسلمانوں کیا تانوں غیرت نہیں آندی کہ جدو تواڈیاں عورتاں بازار وچ چلدیاں نے بے پردہ چلدیاں نے تواڈیاں عورتاں بازاراں وچ اے بے پردہ چلدیاں نے اے صدقے جاواں مولا کائنات فرماندے نے کہ مینوں اے گل گوارا نہیں کہ تواڈیاں عورتاں بے پردہ بازاراں وچ چلن تواڈیاں عورتاں بے پردہ بازاراں وچ چلن اے بات مینوں گوارا نہیں ادھر خاتون جنت فرماندیاں نے کہ مینوں اے گل گوارا نہیں کہ میں بازار وچ چلاں کسے غیر محرم دے قدم تے میرے قدم آ جان کسے غیر محرم دے قدم میرے قدم تے قدم ہونا دے آ جان آپ فرماندیاں نے مینوں ایک گوارا نہیں ادھر مولا کائنات فرماندے نے کہ تواڈیاں عورتاں بازار وچ بے پردہ چلن اے بات مینوں گوارا نہیں اے صدقے جاواں شاعر آکھدا ہے کہ ساڈا مشکل کشائے علی جے دے در تے پہ بن دل ولی ساڈا مشکل کشائے علی جے دے در تے پہ بن دل ولی جڑے عاشق بیٹھے نے مل کے پڑھو ساڈا اے مشکل کشائے علی جے دے در تے پہ بن دل ولی او ساڈا مشکل کشائے ذرا گونج پہ جاوے محبت نہ مل کے پڑھو اے ساڈا مشکل کشائے علی جے دے در تے پہ بن دل ولی او جنوں ڈالا علی دا نہ آوے او ساڈی محفل دے وچ او نہ آوے جنوں ڈالا علی دا نہ آوے او ساڈی محفل دے وچ او نہ آوے کیونکہ ساڈا مشکل کشائے علی جے دے در تے پہ بن دل ولی او ساڈا مشکل کشائے علی
جے دے در تے پہ بن دل ولی اور صدقے جمع جدو ماں انہیں حیا والی ہوئے اے باپ اتنی غیرت والا ہوئے انہا پاک پشتاں وچوں انہا پاک پشتاں وچوں اس پاک نسل وچوں اے باپ اتنا نیک ہوئے جدو ماں انہی نیک ہوئے تائیوں تے رب پھر پتر بھی حسین ورگا عطا فرماؤندا اس صدقے جمع امام علی مقام جیسے پتر رب کو ہمیں عطا فرما دیندے ماں حیا والی ہوئے باپ غیرت والا ہوئے تو تائیں رب حسین ورگے پتر عطا فرما صدقے جمع امام علی مقام امام حسین پاک سرکار نہ ننی جی عمر پاک سی میں نے 1 گھنٹے دا وقت دیتا گیا سی چند منٹ میرے باقی نے ذرا ذوق نال بیٹھو محبت نال فرماؤ سبحان اللہ امام علی مقام امام حسین پاک سرکار نہ ننی جی عمر پاک ہے آپ کتنے گھروں بار تشریف لے گئے کھیلن واسطے نبی پاک سرکار بھی گھر موجود نہیں سن مولا کائنات مولا علی المرتضی شیر خدا پاک سرکار بھی گھر موجود نہیں سن خاتون جنت اماں فاطمہ زہرا سلام اللہ علیہ آپ گھر موجود سن جدو شام دا وقت ہویا خاتون جنت اماں فاطمہ زہرا سلام اللہ علیہ پریشان ہو گئیاں جدو امام علی مقام گھر نہیں نہ آئے پریشان ہو گئیاں کہ پتہ نہیں حسین کدھر رہ گیا توجہ ہے ذوقن کو سبحان اللہ پریشان ہو گئیاں کہ پتہ نہیں میرا پتر حسین کدھر رہ گیا شام دا وقت ہویا آپ نے امام حسن پاک سرکار نے فرمایا کہ جا بیٹا تیرا بھائی حسین جڑا ہے ہجے تک گھر نہیں آیا جا ذرا انہوں لب کے لیا میرا پیغام سنا کہ میں بڑی بے قرار ہاں گھر آ جائے امام حسن پاک سرکار جو تو گھروں بار گئے اتھے کی یہودی سی سالے نامی یہودی اس دا باغ سی امام حسن پاک سرکار اتھے گئے جا کے آپ نے صدا بلند کی تھی کہ اے میرے بھائی اے حضور دی آنکھاں دی ٹھنڈک اے مولا کائنات دے دل دا قرار اے میرے ویر حسن کدھر رہ گیا میں خاتون جنت اماں فاطمہ زہرا سلام اللہ علیہ اپنی والدہ محترمہ پریشان نے ذرا گھر تشریف لے اتھے ہرن قریب دی گزری ان صدقے جامع حضرت امام حسن پاک سرکار ہرن نو مخاطب ہو کے فرماندے نے کہ اے ہرن کدھر تو میرا ویر حسن تے نہیں ویکھیا آپ نے اتنا یقین سی کہ ایسا ہرن کو بھی سوال کریے تے ہرن بھی بول سکتا ہے ساڑھے سامنے رب انہوں بھی زبان عطا فرما سکتا ہے عزیزان من توجہ فرماؤ صدقے جامع یہ حضرت سیدنا امام حسن پاک سرکار نے ہرن کو سوال کیتا ہو کہ اے ہرن کدھر تو میرا ویر حسین تے نہیں ویکھیا ہو میرا ویر حسین تے نہیں ویکھیا ہو اس صدقے جامع ہرن نو رب نے زبان عطا فرمائی ہرن بول کے آخ دیئے کہ اے حسن ابن علی توڑا ویر حسین جڑا ہے اس نو سالے نام یہودی اپنے گھر لے گیا ہوئے انہیں جا کے اتھے قید کر دیتا ہوئے ذرا اتھے جا کے پتہ کرو اس صدقے جامع حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ جو تو سالے نام یہودی دے گھر جا کے تشریف لے کے گئے دروازے تے دستک دیتی فرمایا اے سالے بارہ میرے ویر حسین نو لے گیا میرے ویر حسین نو لے کے آؤ سالے کہنے لگا اگر نالیاں ماں پھر کی کر لمیں گا جاندہ نہیں سی اس صدقے جاؤ حضرت حسن رضی اللہ تعالیٰ نو آپ فرمان دینے اگر تو میرے ویر حسین نو نہ لے کے آیا میں اپنی والدہ دی بارگاہ دے اندر تیری شکایت لاواں گا اگر میری والدہ نے بددعا کر دیتی تو اس کائنات دے اندر کوئی بھی یہودی زندہ نہیں بچنا اگر میری ماں نے بددعا کر دیتی اگر میری ماں دی زبان وچوں یہ بددعا نکل گئی کوئی بھی یہودی زندہ نہیں بچے گا لہذا تیرے واسطے بہتر ہے میرے ویر حسین نو بار لے آؤ اس صدقے جاواں او سالے یہودی جڑا یہودی سی پہلے یہودی سی لیکن بعد وچ انہوں رب نے ایمان دی دولت نال اے مالا مال فرمایا او کہنے لگا اے پترا تیری نجی عمر لیکن گل بڑی بڑی پیا کرنا میں ذرا اپنی والدہ دا تعارف تے کراؤ تیری ماں کون وے جڑی بددعا کرے تے یہودی سارے ختم ہو سکتے ہیں آپ نے فرمایا میری ماں خاتون جنت فاطمہ تو زہرا سلام اللہ علیہا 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 سلام اللہ علیہا
सदके जमा फरमान लगे मेरी वालदा दा नाम फातिमा में। वो पुछदा तेरे बाप दा की नाम है? आप सरकार फरमान लगे मेरे बाप मौला कायनात ने मौला अलीउल मुर्तज़ा शेरे खुदा पाक सरकार ने। वो कहन लगा तेरे नाने दा की तारफ है? सदके जमा फरमांदे ने मेरे नाने दा नाम मुहम्मद मुस्तफा है जिन्होंने रब ताला ने 1.25 लाख नबियां दा इमाम बना के भेजा है। 1.25 लाख नबियां दा इमाम बना के भेजा है। सदके जावां इमाम हसन पाक सरकार ने जो अपने घराने दा तारफ करवा लिया। इस साले यहूदी इमाम हुसैन पाक सरकार नूं लेके आया नाले हाथ बन के अर्ज करदा है कि ऐ शहजादा रसूल, ऐ शहजादा बतूल, ऐ शहजादा अली मेहरबानी फरमाओ मैनू माफी अता फरमाओ, मेरे कोलों गलती हो गई, मैं नहीं सा जानदा तुसी इतने बड़े खजाने दे इतने बड़े खजाने दे लाल जी। हुण मेहरबानी फरमा के मैनू अपने नाने मुहम्मद दा कलमा पढ़ा के मुसलमान कर जाओ। इमाम हसन पाक सरकार ने इस साले यहूदी नूं कलमा पढ़ाया, वो मुसलमान हो गया। इमाम हुसैन पाक सरकार नूं लेके इमाम हसन पाक सरकार जदों घर पहुंचे कुछ दिनों तो बाद वो जिहड़ा यहूदी होया करदा सी वो साले नामी शख्स जो है अपने कबीले दे चंद मजीद लोग लेके इधर फातिमा ते हाजिर होया, इधर बतूल ते हाजिर होया। खातून जन्नत अम्मा फातिमा तु ज़हरा सलामुल्लाह अलैहा दी बारगाह दे अंदर अर्ज करदा वे कि ऐ अम्मा पाक मेहरबानी फरमाओ तुहाडे बेटे नूं मैं कैद करके बहुत बड़ा गुनाह कीता वे, मैनू मुआफी अता फरमा दिओ। खातून ने जन्नत फरमान लगियां कि ऐ साले सिर्फ मेरा ही बेटा नहीं बल्कि अली नूं भी इहदे नाल बड़ा प्यार है, अगर माफी तलब करनी है ते अली दे दर तो जाके माफी मंग। आ फरमान लगियां जाके अली दे दर तो माफी मंग। इस सदके जावां हजरत सैयदना इमाम हुसैन पाक सरकार नूं सिर्फ कैद करने वाला जिहड़ा गुनाह सी माफी भी तलब कर लई सी, कलमा भी पढ़ लिया सी, लेकिन फिर माफी लैण वास्ते मौला कायनात दे दर ते हाजिर होया। अर्ज करदा हुजूर तुहाडे बेटे हुसैन नूं कैद करके बड़ा गुनाह कीता वे, मेहरबानी फरमाओ मैनू माफी अता फरमा दिओ। मौला कायनात फरमान लगे साले ये सिर्फ मेरे माफी देण नाल गल नहीं बननी, इस हुसैन नबी नूं भी बड़ा प्यार है, अगर माफी लैनी है ते नबी दे दर ते हाजिर हो जा। इस साले हुजूर दे दर ते हाजिर होया। हुजूर नबी पाक सरकार ने फरमाया कि साले ये सिर्फ मेरे माफ कर देने नाल गल नहीं बननी, ये हसनैन करीमैन ते रब नूं भी बड़े पसंद ने, अगर माफी मंगनी है ते रब दी बारगाह विचों माफी मंग, अगर उन्हें माफ ना कीता ते दिन कयामत दे तेरी बख्शिश नहीं होनी। साले जंगल में चला गया, ये जंगल में चला गया 17 दिन तक सुबह शाम बैठ के रोंदा वे, रब दी बारगाह दे अंदर ये अर्ज़ा करदा रहा कि मौला मेहरबानी फरमाओ मैं तेरे लाडे हबीब दी तेरे लाडे हबीब दे नवासे नूं ये जो है कैद करके बड़ा गुनाह कीता वे, मेहरबानी फरमाओ मैनू माफी अता फरमाओ। जदों 17 दिन गुजर गए रब ताला ने हजरत सैयदना जिब्राइल अमीन नूं भेजा, जा जिब्रील मेरे यार नूं खुशखबरी सुनाओ, मेरे यार नूं खुशखबरी सुनाओ कि उस बूढ़े साले नूं जाके हुक्म सुना देन कि असां ओदी माफी कबूल फरमा लईए, कबूल फरमा लईए। नबी का घराना बड़ी शान वाला, नबी का घराना बड़ी शान वाला, मोहब्बत ना मिलके पढ़ो नबी का घराना बड़ी शान वाला है ये आस्ताना बड़ी शान वाला। और सदके जावा एक शायर है कहना अज़मत आले नबी भूल न जाना लोगो, अज़मत आले नबी
بھول نہ جانا. ذرا جڑے عاشق بیٹھے نے مل کے پڑھو, جڑے حسینی بیٹھے نے مل کے پڑھو. عظمت آل نبی بھول نہ جانا لوگو, عظمت آل نبی بھول نہ جانا لوگو. دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگو, دیکھنا غیر. صدقے جاواں جنہ بارے حضور فرماندے نے وَمَن مَاتَ عَلَى حُبِّ آلِ محمد ماتا شہیدہ. فرمایا جن نے میری آل نال محبت کی تھی اور میری آل دی محبت دے اندر جنوں موت آ گئی انہوں رب شہادت دا رتبہ عطا فرماوے گا. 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 یا رسول اللہ, یا رسول اللہ. صدقے جماع فرماندے نے وَمَن مَاتَ عَلَى حُبِّ آلِ محمد ماتا شہیدہ. جن آل محمد نال محبت کی تھی اور محبت آل محمد دے اندر زندگی بسر کی تھی, جدے دل دے اندر آل محمد دی محبت ہوئے گی, عشق آل محمد ہوئے گا, محبت آل محمد ہوئے گی. فرمایا اگر ایسے محبت دی حالت دے اندر اگر انہوں موت آ جاوے ماتا شہیدہ رب انہوں شہادت دا رتبہ عطا فرمائے گا. اور صدقے جمع ایک مقام تے فرمایا وَمَن مَاتَ عَلَى بُغْضِ آلِ محمد ماتا کافرہ. فرمایا جنہیں بغض آل محمد دے اندر زندگی بسر کی تھی اور ایسے بغض آل محمد دے اندر اس دی موت آ گئی, وہ سمجھ لو وہ بندہ مسلمان ہو کے نہیں مریا بلکہ انہوں کفر تے موت آئی. انہوں مسلمان نہیں آ سکتے, انہوں جو ہے ایمان تے موت نہیں ہو سکتی. اس صدقے جاواں دن قیامت دے عہدہ بیڑا پار ہونا ہے جڑا حضور دے صحابہ نال بھی محبت کردا ہوئے گا, حضور دی اہل بیت نال بھی محبت کردا ہوئے گا, کیونکہ جیدہ پنج تن نال ادھر ہتھانوں بلند کر کے مل کے پڑھو جیدہ پنج تن نال پیار نہیں جیدہ پنج تن نال محبت نظرہ مل کے پڑھو جیدہ پنج تن نال پیار نہیں جیدہ پنج تن نال پیار نہیں جیدہ پنج تن نال پیار نہیں او دے قلبے دا اتبار نہیں. ہتھانوں بلند کر کے مل کے پڑھو جیدہ پنج تن نال. آواز بڑی کام ہوندی پئی, جڑے حضور دی پانچ تن پاک نال محبت کرنے لے بیٹھے ذرا محبت نہ مل کے پڑھو جیدہ پنج تن نال پیار نہیں جیدہ پنج تن نال پیار نہیں او دے کلمے دا اتبار نہیں. تے جڑا چوں یاراں دا اے یار صرف سنی بولے باقی چپ رو, جڑا چوں یاراں دا اے یار نہیں, جڑا چوں یاراں دا اے یار نہیں, او دا او جلت دا حقدار نہیں, جڑا چوں یاراں دا یار نہیں. دعا فرماؤ اللہ رب العزت حاضری اپنی عظیم بارگاہ دے اندر قبول فرمائے. اللہ رب العزت اہل بیت دا صدقہ اصحاب رسول دا صدقہ سارے